الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمدادكم عذر الجغم آزادكم در دین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحالے ماں غریباں ہو خدا رائیں اپنے گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما من جبری الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ وصحابکہ یا سیدی یا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامن محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم برادرم میاں محمد مستنصر صاحب اللہ کریم نے مہربانی فرمائی فضل فرمایا میاں صاحب نو اپنا گھر عطا کیتا اور بڑی خوشی دی بات میاں عامر بخشوش صاحب اپنی فیملی دے نال حج بیت اللہ دی سعادت واسطے تشریف لے جا رہے یہ دو خوشیاں نو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل نو سجایا گیا اللہ کریم میلاد پاک دا صدقہ میاں صاحب واسطے نئے گھر نو باعث رحمت اور باعث برکت بنائے اور میلاد پاک دا صدقہ میاں عامر صاحب دے سفر ثانیہ پیدا فرمائے خیری سلامتی جان خیری سلامتی جان اللہ کریم انہاں دا حج بیت اللہ قبول فرما کے سانو بھی یہ سعادت نصیب فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام ہر موقع تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو یاد کر کے زمانے نو دسنا چاہتے ساڑی خوشی ویچ بھی آمینہ دا لال شامل ہے جے کو مشکل وقت آوے تے اسی دنیا داروں نو صدا نہیں لاندے پھر بھی اسی آمینہ دے لال دی بارگاہ صدا مارنے ہیں قرآن مجید فرقان حمید دی میں آیا کریمہ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق کائنات نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس جیڑا لوگاں دے واسطے سب تو پہلا گھر بنایا گیا وعدے کیتا گیا للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ فرما رہے ہیں جیڑا لوگاں واسطے سب تو پہلا گھر بنایا گیا وعدہ کیتا گیا او مکہ مبارکہ ہے جدے اندر عالمین واسطے ہدایت ہے ایک گھر بھی سارے گھراں تو آلہ انہوں بنان والے بھی آلہ سب تو پہلے اللہ نے اپنا گھر بنایا فرشتیاں کولوں آدم علیہ السلام کو بنان تو پہلے خالق کی کائنات نے ملائکہ نو جمع کیتا تے فرشتیاں نو جمع کر کے اللہ فرماتا ہے کہ میں آدم بنا لگا بشر بنا لگا اے ملائکہ میں تہاڈے نہ مشورہ کرنا چاہنا تو سو تہاڈی رائے کیے تے فرشتے اللہ دی بارگاہ چاہتے کیتی یا اللہ تو بشر بنا لگے انسان بنا لگے تے زمین تے خون ریزی ہوئے گی لہذا بشر نہ بنا انسان نہ بنا
اللہ کریم نے آدم علیہ السلام نو بنایا تے ملائکہ نو خیال آیا کہ اسی اللہ دی بارگاہ چند کیتی سی، یا اللہ زمین تے خون ریزی ہوئے گی، بشر نہ بنائی، انسان نہ بنائی، ساڑھے مشورے دے بعد بھی اللہ کریم نے آدم علیہ السلام نو بنایا ہے تے ہو سکتا ہے کہ ساڑھا مشورہ اللہ کریم نو پسند ہی نہ آیا ہوئے۔ تے ملائکہ سارے جمع ہو کے جیتھے بیت اللہ خانہ کعبہ ہے کہ این مطابق آسمانہ تے بیت المعمور ہے، سارے فرشتے جمع ہو کے تے بیت المعمور تے گرد چکر لگا دے تے بیت المعمور دا طواف کر رہے۔ اللہ کریم ملائکہ نے پوچھا فرشتے کی پہ کر دے ہو؟ عرض کی تھی یا اللہ بیت المعمور دا طواف کرنے آتا کہ تو ساڑھے تے راضی ہو جا۔ اللہ فرمائے میں نے تہاڈی ادا پسند آئی ہے، تسی زمین تے جاؤ جتھے بیت المعمور ہے اے دے عین مطابق زمین تے جا کے بیت اللہ بنا دے ہو، تسی مینوں ناراض کر کے بیت المعمور دا طواف کیتا ہے، میں تہاڈے تے راضی ہو گیا۔ اولاد آدم جے قیامت تک گناہ کرے گی آ کے بیت اللہ دا طواف کرے گا، میں آدم دے پتر تے بھی راضی ہو جاواں گا، میں آدم دی اولاد تے راضی ہوواں گا۔ اجے میں تے تسی آئے نہیں، ساڑی بخشش دا سامان بنایا جا رہا، ساڑی بخشش واسطے بیت اللہ نو بنایا جا رہا تے کعبے نو وسان واسطے اللہ نے اپنا یار بھیجے آ۔ اللہ بھی چاہتا ہے حبیب کریم دی امت دی بخشش ہو جائے، نبی پاک بھی چاہتے ہیں میری امت دی بخشش ہو جائے۔ تو عارفان سلطان فرما دینے پہ بسم اللہ کہ دیوی کہنا کہ پارا نال شفاوت سر عالم تے چھٹ سی عالم ہاتھوں پہ ہاتھ درود نبی تے جس دا اینڈ پسارا میں قربان انا تو میرا کامل باہو تے جنا ملیا نبی سہارا کونے دے بالی دے غلام اللہ فرمایا زمین تے جا کے بیت اللہ بنا دیو، قیامت تک آدم دی اولاد آ کے میرے گھر دا طواف کرے گی، میں اوندے تے راضی ہو جاواں گا۔ اللہ نے اپنا گھر فرشتیاں کولوں بنوا لیا، جدو دوبارہ بنان دی باری آئی اللہ دے نبی آدم علیہ السلام دا زمانہ آیا، اللہ فرمایا آدم میرا نبی ہے، میرا گھر خانہ کعبہ بنا دے۔ آدم علیہ السلام نے تجھی بار بیت اللہ نو تعمیر کیتا، جدو اللہ دے نبی آدم نے اللہ دا گھر خانہ کعبہ بنایا، عرض کی دی اللہ میں تیرا گھر بنایا مینوں مزدوری دے دے۔ اللہ فرمایا آدم میرا گھر بنائے ہی میں تیرے تے راضی ہو گیا، عرض کی دی اللہ تیرا گھر بنایا میرا انعام کیے۔ اللہ فرمایا آدم تو میرا گھر خانہ کعبہ بنائے ہی، قیامت تک جیڑا تیری اولاد وچوں آ کے میرے گھر بیت اللہ دا طواف کرے گا میں راضی ہو جاواں گا۔ عرض کی تھی اللہ مزدوری ہو رہی عطا فرما، فرمایا آدم جیڑا بیت اللہ دا حج کرے گا میں اوتے تے بھی راضی ہو جاواں گا، جدے واسطے حاجی دعا منگے گا میں اوتے تے بھی راضی ہو جاواں گا، جدے واسطے حاجی دعا منگے گا میں اوتے تے بھی راضی ہو جاواں گا۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے بھی اللہ دا گھر خانہ کعبہ بنایا، جدو نوح علیہ السلام دا طوفان آیا خانہ کعبہ دیا بنیاداں نو خانہ کعبہ دی تعمیر جڑی ہے، اللہ کریم نے خانہ کعبہ دی بلڈنگ نو آسماناں تے اٹھا لیا، ویلا گزردا جا رہا، اللہ دے
نبی ابراہیم علیہ السلام دا زمانہ آیا اللہ فرمایا ابراہیم میرا گھر خانہ کعبہ بنایا جے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر خانہ کعبہ بنایا اللہ فرمایا میرا گھر بنا بھی تئی قیامت تک اور والی اولاد آدم نو آواز مار عرض کی دیا اللہ اولاد آدم نو کی آواز مارا اللہ فرمایا لوکاں نو آواز مارا آؤ اللہ دے گھر دا حج کرو بیت اللہ دا طواف کرو اللہ دا گھر بن گیا حج بیت اللہ لے آ جاؤ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آواز ماری عالم عربا دی اندر وہ آواز اما بھی سنیے عالم عربا دی اندر وہ آواز تسی بھی سنی جڑی اللہ دے نبی ابراہیم نے ماری ہے علماء فرما دینے جنہیں ابراہیم نبی دی آواز سن کے ایک وری لبائی کا کھئے اپنی زندگی دے اندر ایک حج ضرور کرے گا جنہیں نبی دی آواز سن کے دو وری لبائی کا کھیا اپنی زندگی دی اندر دو حج کرے گا میں عقیدہ دینا چاہ رہے ہیں وہ تو نبی آواز مارے امتی سن سکتا ہے جے امتی آواز مارے نبی بھی سن سکتا نبی ابراہیم علیہ السلام نے آواز ماری اجے میں تے تسی دنیا تے آئے نہیں اجے ساڈا وجود ہے وہ بولو تے نہیں پائی چلو ماما پہنا خاموش نے تسی بول سکتے ہو اجے ساڈا وجود نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ بنایا نا اللہ فرمایا ابراہیم لوکاں نو آواز مار یا اللہ کنوں مارا بندہ تے نظر کوئی نہیں آوندا فرمایا آواز تو مارنی ہے لوکاں دے کناں تک میں پہنچانی ہے ہن ابراہیم علیہ السلام نے آواز ماری میں چونکہ موضوع تا چھڑیا میاں صاحب حج تے جا رہے ہیں تو موقع اللہ کریم سانو بھی عطا فرمائے تے یہ دنیا دے معاملے نہیں ہون کئیاں کو خیال آیا ہوگے گا جی میاں صاحبان کو دولت بہت ہی آگئی ہے تا حاجت چلے نے یہ دولت نہیں لے کے چلی آواز ابراہیم نبی نے ماری یہ لبائی کے نہ اودوں آکھے آسی تے حج تے آج جا رہے ہیں اللہ کا گھر خانہ کعبہ بنے اللہ فرمایا ابراہیم علیہ السلام آواز ماری یا اللہ کنوں مارا بندہ نظر کوئی نہیں آوندا فرمایا آواز تساں مارنی ہے لوگاں تک میں پہنچانی ہے ابراہیم علیہ السلام نے کہتی یا اللہ آواز کی مارا فرمایا میرا گھر خانہ کعبہ بنایا ہی نا آواز دے مار لوکاں تک دعوت دے آؤ اللہ دے گھر دا حج کرو اس ویلے اللہ دے نبی نے آواز ماری تے عالم ارواح دے اندر اجے اسی آئے نہیں نبی دی آواز سنی علماء فرماندے نے جنہیں ایک بار لبیک آکھیا زندگی چ ایک حج کرے گا جنہیں دو بار آکھیا دو حج کرے گا جنہیں تین بار نبی دی آواز سے لبیک آکھیا وہ تین حج کرے گا وہ یار کتھے مات ماری گی جڑے آج کہندے نبی نہیں سندا جے نبی آواز مارے امتی عالم ارواح جو سن لیندا تے جے امتی آواز مارے مدینے دا تاجدار نہیں سن سکتا پھر مدینے دا تاجدار تے بدرجہ اولا ساڑیاں سن سکتا ہے کملی والے آقا ساڑیاں آج بھی سن دے نے تے اسی آج اپنے حضور نو دکھ سنا لئیے تے مدینے دی تانگ اسی بھی کملی والے دی بارگاہ چ رکھ لئیے تے کون ہے دیوالی دی بارگاہ چ کریے مدینے نہیں دیتی غریبی رسول اللہ مدینے میں نہیں دیتی غریبی رسول اللہ مدینے نہیں دیتی غریبی رسول اللہ کرم دی ایک نظر سب تے حبیبی یا رسول اللہ کرم دی ایک نظر سب تے حبیبی یا رسول اللہ نبی آواز مارے امتی سن سکتے امتی آواز مارے تے نبی بدرجہ اولا
سن سکتا ہے جنہیں نبی دی آواز تے لبیک آکھیا زندگی جو حج کرے گا عزیزان گرامی قدر ہن حج تے ماں بھی اللہ شرف دے جاواں زید بھی جائے بکر بھی جائے پر اگلی گل سنو جڑی مدینے دے تاجدار نے ارشاد فرمائی ہے میرے آقا فرماندے نے جیڑا بندہ حج کرن آوے مکیوں ہو کے واپس چلا جائے مدینے نہ آوے اس میرے نال وفا نہیں کیتی کملی والیا وفادار کون ہے فرمایا پکا تے سچا وفادار ہوئی ہے جڑا حج عمرہ مکے کرے تے مدینے میں محمد نو ملن ضرور آوے مدینے مانو ملن آوے ہن توجہ رکھنی ہے انشاءاللہ العزیز 6:30 بجے دعا اون جیسا 7 بجے دا ٹارگٹ بنایا پر 7 بجے سے کھانا کھا کے فری ہو جانا انشاءاللہ توجہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر تینوں اللہ توفیق دے وے اگر تیرے واسے چ ہووے تے تو مدینے آ کے مری میں محمد گارنٹی دینا قیامت دا دن ہوے گا میں محمد باں پھڑ کے تینوں جنت لے کے جاواں گا اگر تو مدینے آ کے مرے تے مدینے مرن دیاں تانگاں مولوی آقا بھی نہیں رکھدا منور صاحب نہیں رکھ دے حضرت صاحب نہیں رکھ دے میاں صاحب نہیں رکھ دے مدینے مرن دیاں تانگاں ہر بندہ رکھ دے تے اے تانگاں آج دیاں نہیں اے تانگاں میرے نبی دے دور دیاں نے مکہ شہر ہوئے مکے شہر ایک بچہ پیدا ہویا تے ماں پیاں نہ رکھیا عبدالعزا کیونکہ ماں باپ کلمہ جو نہیں پڑھیا بچے دا نام رکھیا عبدالعزا بت دے نام تے پتر دا نام رکھیا تے عبدالعزا دا باپ فوت ہویا تے ماں نے انگلی لایا تے لے کے چاچے دے بوئے تے آئی چاچے نے پالیا تے چاچے نے بکریاں بھی دیتیاں مکان بھی دیتا کاروبار بھی دیتا پان واسطے کپڑے بھی دیتے جوتی بھی دیتی سارا کچھ چاچے نے بچے نو دے کے رکھیا تے بچہ بڑا سونا جو تو جوان ہویا تے شام نو کام تو آوے تے بن سمر کے نہ شیشے دے سامنے کھلو جائے تے کہنے لگا تیرا حسن کنا ہے تیرے جنہ سونا بھی کوئی ہوئے گا انہوں اپنے حسن دا بڑا مان سی جوان نو ایک دن تیار ہو کے نہ مکے دی گلی چ نکلیا ادھروں جوان آ رہا ادھروں کملی والے آ رہے ایک پاسو جوان تے ایک پاسو حضور آ رہے نبی پاک علیہ السلام نو ویکھیا تے دل دی دنیا بھی بدل گئی دلیل بھی بدل گئی تے کہنے لگا بڑا اپنے حسن تے مان کرنا ہے تیرا حسن کی ہے حسن تے ویکھنا آپ مدینے دے تاجدار دا کملی والے دے حسن تے اینو ناز آ گیا مان آ گیا میرے نبی دا دیوانہ بن گیا رات آنکھ بند کرے تے میرے نبی دا چہرہ سامنے آ جائے دنے کام تے جاوے تے اکھاں دے سامنے کملی والے دا چہرہ آ رہا تے اسے واسطے بابا بلے شاہ کہنا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا جتھے جاوے جھکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا کون ہے دیوانی دے غلاموں جدو میرے نبی نو ویکھیا اے نوجوان کملی والے دا دیوانہ ہو گیا ادھر عشق جوان ہو رہا ادھر کملی والے آقا ہجرت کر کے مدینے آ گئے یہ نوجوان دا میرے نبی دے بغیر دل نہیں لگدا یہ رات سووے تے کملی والے دی یاد آ رہی دنے کم تے جا رہا میرے نبی دی یاد آ رہی یہ نوجوان اس انتظار دے اندر ہے کیڑا ویلا ہوے میرا چاچا کلمہ پڑھے تے میں بھی نبی کریم دی غلامی دا اعلان کراں اجے چاچے نے کلمہ نہیں پڑھیا ایک دن عشق نے بڑا تنگ کیتا یہ جوان اپنے چاچو دے کول آیا کہندا چاچا میں مدینے جانا اینی گل سنی چاچے نے بچے نو تھپڑ ماریا تے چاچا کہنے لگا بکریاں میریاں چارے کاروبار بھی میرے مکان بھی میرے جڑے کپڑے پائے نہیں کپڑے بھی میں لے کے دیتے جتی بھی میں لے کے دیتی کھانا میرے کولے گلا میرے دشمن دیاں کرنے جا چلا جا میں تینوں مدینے نہیں جان دینا یہ
جوان اپنے چاچے دیا اکھاں چے اکھاں پائیاں کہتا چاچا صبح دن چڑھ نہیں اپنیاں بکریاں آپ چار لئی میں مدینے جانا صبح دن چڑھے اپنا کاروبار آپ سنبھال میں مدینے جانا ہے صبح دن چڑھے اپنا مکان بھی اپنے قبضے چلے میں مدینے جا رہے ہیں چاچا کہنے لگا جتی بھی میری ہے کپڑے بھی میرے ہیں جتی اتار کے چاچے نو دے دی کپڑے بھی اتار کے دے دیتے یہ سارا کچھ دے کے جوان اپنی اماں دے کھول آیا تے آکے کہنا اماں لکھیا یوں دیا میرا ابو مر گیا منو چاچے دے بوے چھڑ کے آ گئی اماں میں تیرے دے گلا نہیں کردا اماں منو چادر دے جڑی چادر لے کے میں مدینے چلے آ جاواں تے ماں نے پتر نو چادر دے دیتی چادر دے کے ماں کے دیا پترا دس دے سی سارا کچھ چھڑ کے مدینے کی دے کھول جا رہے ہیں تے بچہ اپنی اماں نو کہنا اماں تینو کی دسا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین میری جاندا اماں میں چلے ہم مدینے لو بھی توجہ فرماؤ سارا کو چھڑ چھڑا کے نا بس سارا کو چھڑ چھڑا کے جوان مدینے مل جا رہا بڑی طویل داستان ہے یہ سارا کو چھڑ کے نا مدینے پہنچیا رستے تے بندے ملے تے کہنے لگے یار کو سونے جتی کپڑے پا کے جان دوں تاکہ تیری گئے دی عزت ہوندی تے جوان کہنے لگا چپ کرو جتی کپڑے دے میرے تے تانے مارن والے ہو نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے مدینے والے جے ویکھن تے دل ویکھ دے اوتھے دلاں دے سودے ادینہ نے گرام کی قدر میاں صاحب جا رہے ہیں اسی دعا کرنے ہیں انشاءاللہ خیری جان کیونکہ نبی پاک نے فرمایا ہے جیڑا حج تے عمرے واسطے جاوے او دے لئی دعا کرو جدو واپس آوے تے او دے کولو دعا کراؤ ہن میاں صاحب جا رہے ہیں بس میں ایک ہی عرض انہاں دی بارگاہ وچ رکھن لگا او بندے سوال کرتے ہیں ساڈے واسطے آ لے کے آیا جے ساڈے واسطے آ لے کے آیا جے ساڈے واسطے آ لے کے آیا جے میں کہ لے کے کچھ نہ آیا جے ایتھوں ساڈا سلام لے کے جایا جے مصطفیٰ کریم دی بارگاہ وچ جدو حاضر ہوو نا سرکار تے در دولت تے جا کے تے کون ہے دیوادی دے دوارے تے کھلو کے ہاتھ بن کے صدا لایا جے صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو دولت دے کسے نو ہے عبادت دے اے سنیانو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سہارا یا رسول اللہ اللہ کریم آج بھی حاضری قبول فرمائے اور جڑے مشن نو لے کے محفل پاک نو سجایا گیا اللہ کریم مکان نو بائی سے برکت بنائے اور حج بیت اللہ دی سعادت والیاں دی سعادت اللہ قبول فرمائے مصطفیٰ